گل کر رہے ہیں آخری 11ویں والے پیر دی اسی صرف 11ویں کھان نو تکڑے ہاں 11ویں والے پیر نو مندے ہاں اس پیر دی نہیں مندے آؤ آج اس پیر دی گل سنو آپ دا بچپنا ہے عمر صرف اتنی ہے کہ انگلی پکڑ کے چل سکتے ہیں جدو اس عمر نو پہنچے حضور شہنشاہ بغداد پیران پیر جناب دستگیر شیخ عبد القادر جیلانی آپ جدو اس عمر نو پہنچے انگلی پکڑ کے چل سکن آپ دی والدہ محترمہ نے انگلی پکڑی تے لے کے گئیاں مسجد دے اندر دھیان توجہ مسجد دے اندر لے کے پہنچیاں مسجد دے امام صاحب نو آکھن لگیاں اے میرا بیٹا اس عمر نو پہنچ گیا ہے کہ ہن رب دا قرآن پڑھ لے رب دے قرآن نو سمجھ لے تسی میرے بیٹے نو اللہ دا قرآن پڑھاؤ اے جڑی میں گل کر رہے ہیں اس گل نو اپنے دل وچ جگہ دیو تے ہو سکے تے عمل کرو جے عمل ہو گیا تے مسجد دے وچ بیٹھ کے اس رب دی قسم کھا کے کہہ رہے ہیں پھر ویکھ تبدیلی آندی ہے یا نہیں آپ دی والدہ آپ نو جدو مسجد دے حافظ صاحب دے کول چھوڑیا کہ میرے بیٹے نو اللہ دا قرآن پڑھاؤ مسجد امام صاحب نے آپ نو پڑھن دا کیا ہے بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم امام صاحب نے اتنی گل کیتی ہے استاد جی نے اتنی گل کیتی ہے جناب شیخ عبد القادر جیلانی بچپنے دا عالم ہے آپ نے بسم اللہ پڑھی ہے اور استاد دے پڑھان دی ضرورت پیش نہیں آئی آپ نے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا ہے سورہ بقرہ بھی ختم ہو گئی سورہ آل عمران بھی ختم ہو گئی پہلا پارہ بھی ختم دوسرا پارہ بھی ختم 5 پارے بھی ختم ہو گئے 10 پارے بھی ختم ہو گئے 15 پارے بھی ختم ہو گئے استاد جی نے اپنی انگلی نو اپنے دنا ہیٹ دبایا آکھن لگے پتر دست سی تیری ماں کہندی ہے میرے بیٹے نو پڑھاؤ بیٹا پڑھنا آیا ہے یا پڑھانا آیا ہے جناب شیخ عبد القادر جیلانی آپ فرماندے نے استاد جی آیا پڑھن لئی ہاں پتر پھر گل سمجھ نہیں آ رہی اے معاملہ سمجھ نہیں آ رہا اے ماجرہ سمجھ نہیں آ رہا تو 15 پارے دی تلاوت بہ کے زبانی کر دیتی ہے بھی بچپنے دا عالم کوئی جوانی نہیں کوئی بڑھاپا نہیں کوئی لڑکپن نہیں اجے بچپنا ہے 15 پارے دی تلاوت اتھے بہ کے زبانی کر دیتی ہے پتر میں نو کل سمجھ نہیں آئی اے ماجرہ کی ہے جناب پیران پیر جناب دستگیر آپ بول کے آکھن لگے استاد جی میں آیا پڑھن لئی ہاں میری ماں بھی کوئی عام مائی نہیں او اللہ دی بندی ہے او اللہ دی بندی ہے اللہ دی ولیاں ہے پیچھے والے بھی توجہ میرے وال اللہ دی ولیاں ہے آج ساڑھی اولاد بگڑ کیوں گئی ہے آج ساڑھے نوجوان بگڑ کیوں گئے نے صرف او کیفیت نہیں نظر آئی ماما دا کردار نظر نہیں آیا جناب پیران پیر آکھن لگے نے میری ماں اللہ دی ولیاں ہے میری بچپنے دا عالم ہے میری ماں جدو بھی مینوں اپنی چھاتی تو دودھ پلاندی
تے یا رب دا قرآن پڑھ دیئے یا نبی مصطفیٰ تے درود پڑھ دیئے میری ماں نو 15 پارے زبانی یاد نے میری ماں جدو بھی مینو دودھ پلان دیئے اللہ دے قرآن دی تلاوت کر دیئے مینو لوریاں قرآن دیاں دین دیئے قرآن دیاں آیتاں سنا سنا کے مینو لوریاں دین دیئے مینو دودھ پلان دیئے میری ماں اللہ دا قرآن پڑھ دی سی جتنا قرآن میری ماں پڑھ دی سی اتنا میں بھی یاد کر لیا آج حالت بگڑ کیوں گئی ہے آج ماں بچے نو دودھ پلان دی ہے سامنے ٹی وی دی سکرین تے شو لگے ہوندے نے ناچ گانا تے ڈانس لگے ہوندے نے ہاتھ وچ موبائل ہوندا ہے دنیا داری دیاں چیزاں لگیاں نے ناچ گانا بے غیرتی بے حیائی اپنے سامنے لا کے اپنے پتر نو دودھ پلا رہی ہے جدو اے منظر ویکھن نو ملن گے پھر پتر ولی نہیں زمانے دے بے غیرت پیدا ہون گے ٹک ٹاکر پیدا ہون گے یوٹیوبر پیدا ہون گے فیس بک یہ پتر پیدا ہون گے او پتر نبی دے غلام نہیں بنن گے او بے غیرتاں دے امام بنن گے ہاں ہاں اگر اپنے پتر نو نبی دا غلام بنانا چاہنا ہے تے رب دا قرآن پڑھا دے نبی دا فرمان پڑھا دے جب پتر قرآن پڑھ گیا تو پھر شیخاں دی ہٹی تے جا کے کپڑے تے گز نال تھان نہیں ناپے گا مسلح دا وارث بنے گا پتر قرآن پڑھ گیا نبی دی حدیث پڑھ گیا تے پھر پتر زمانے دے دھکے نہیں کھائے گا وہ عزتاں پائے گا اے عزت میرے باپ دی وجہ تو نہیں ملی اے میرے بھائیاں دی وجہ تو نہیں ملی اسی کوئی جاگیردار نہیں اسی نبی دے دین دے نوکر ہوں اسی نبی دے غلام ہاں رب دے دین دے نوکر جیڑا رب دے دین دا نوکر ہو جائے خدا دی قسم اس نو مالک عزتاں بھی عطا کر دے استاد جی تشریف فرمانے پوچھنا چاہو تے پوچھ سکتے ہو جدو میں قرآن پڑھن لے گیا میری عمر کتنی سی آج 10 سال دا بچہ پہلا قاعدہ نہیں پڑھ سکتا میں 10 سال دا مکمل حافظ قرآن سا میں اپنے بھائیاں اور اپنے والد محترم دے شکریہ ادا کرنا کہ جنہاں نے مینوں اس پاسے لایا تے میں مالک نے عزت عطا کی اگر تسی بھی چاہندے ہو کہ تہاڈی اولاد نوں عزت مل جائے تے پھر سکول دی پڑھائی نال عزت نہیں ملے گی دھکے ضرور ملن گے جے پتر اللہ دا قرآن پڑھ گیا تے قرآن پڑھ کے عمل بھی کر گیا اے نہیں کہ قرآن پڑھ کے پھر گلیاں کچھڑیاں شروع کر دے قرآن پڑھ کے بھلا دے نہیں نبی دا قرآن رب دا قرآن بھی پڑھے نبی دا فرمان بھی پڑھے تے پھر ویکھے او مالک عزتاں دیندا ہے یا نہیں دیندا تے جس نے قرآن پڑھن والیاں دے کول پڑھیا ہے قرآن دی سمجھ بھی اس نو آندی ہے نبی دا عشق بھی اس نو ملدا ہے جڑا نبی دے عاشقاں کول پڑھدا ہے تے اوہی لوگاں نو دستے نے اے قرآن نبی دی نعت ہے جس نو خود قرآن دے قاف دا پتہ نہیں کہ ایک قاف کے چیز ہے وہ قرآن پڑھائے گا کی لیکن جڑا رب دے قرآن نو بہترین طریقے نال پڑھدا ہے اور نبی دے فرمان نو جاندا ہے او اپنے شاگرداں نو دسدا ہے پترو اے قرآن نبی دی نعت ہے ایو قرآن ہے جدے بارے شاعر نے قلم اٹھا کے کیا ہے شتا متا شتا متا زیرا زبرا وچ شان نبی دے آیاں
خاصا رمضان پایا عملوں کا خبر نہ کائی تے خاصا رمضان پایا بس آج دی تقریر ختم لیکن دعا ہے مالک سنو قرآن دا صحیح حق ادا کرن دی توفیق نصیب اور میں بارے دیگر دست بستہ گزارش کر رہے ہیں آج ویکھ لو اے عزتاں اونا بچیاں واسطے ہیں جڑے رب دا قرآن پڑھن لئی مسجد وچ آندے نے بچے اور بھی موجود نے لیکن او گلیاں چ پھرن والے نے او بچے نے جنہاں نوں والدین مسجد وچ پڑھن واسطے نہیں بھیج دے لیکن جڑے مسجداں وچ آندے نے او رب دا دین سمجھ دے بھی نے تے انہاں نوں مالک اے عزتاں بھی دیندے کوشش کرو میں دعوت دے رہا ہوں آئندہ ساڈا کوئی بھی پروگرام ہوئے اے اتنے انعام نہیں اس تو ڈبل نہیں ٹرپل نہیں کئی انعام پے ہون ساڈے گراں دا بچہ انعام لین دا حقدار ہوئے تے پتہ لگے اے انعام کیوں مل رہا ہے جی اے رب دے دین دا نوکر بن رہا ہے اے رب دا قرآن پڑھدا ہے جی اے مسجد قرآن پڑھن جاندا ہے جدو ساڈی حالت اس نہج تک پہنچ جائے گی اس سٹیج تک پہنچ جائے گی تے پھر سانو کسے چیز دی پریشانی نہیں ہوئے گی ساڈے گھراں دے اندر برکت ہوئے گی اج ہر بندہ بے برکتی دا رونا رو رہا ہے ہر بندہ بیماری دا رونا رو رہا ہے ہر بندہ پریشانی دا رونا رو رہا ہے پیراں کول تعویذ لین تے ٹر گئے لیکن او تعویذ جڑا تیرے گھر دے وچ موجود ہے کدی کھول کے پڑھ تے صحیح پریشانی مکدی ہے یا نہیں بیماری نسدی ہے یا نہیں بے برکتی ختم ہوندی ہے یا نہیں جو قرآن پڑھ کے بے برکتی رہ جائے کوئی پریشانی آئے تو پھر دسے